مرزا اینڈ کمپنی کا کوئی بندہ بیٹھا تو بھی ذرا غور کرا ہے انہوں بار بار آکھیا جاندہ ہے حالانکہ میں مرزا دا ہوں ذکر کرنا چھڑ گیا چونکہ وہ مر گیا ہے بلکہ وہ دی قبر تے ہی اسی بلڈوزر پھیر دیتا ہے لیکن پھر بھی کئی آدھنے نہیں تھوڑی اور منڈ بھئی جی میں تو ہاتھ رکھنا ہے رکھ کوئی نہیں سکدا میں کہا بڑا چیکدہ ہوں دا سی یہ دی بولی یہ جواب دیتا ہی میں تو بڑی بک بک کردہ سی ہون نکلنا پوتر سمجھ آئی اے ذرا گل سنیا ہے مرزا اینڈ کمپنی اور یہ جتنے بھی فالور اور جتنے یہ چمچے کڑچے وہ بھی ذرا توجہ کرن توجہ ہے میرے بھائیاں دی کہ کوئی نہیں ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ یا آپ دی اہل بیت آپ دا قرآن ہوئے یا آپ دا دین ہوئے میرے بھائی یہ دا جھنڈا کوئی بھی تلے کر سکدا پاکان امت دا کوئی بندہ بھی جھنڈا تلے کر سکدا نہیں یاد رکھ لو اچھا میں نا یہ جڑا مرزا نا نکی جی گالو بھی نا بندہ کسی دی کرامت سناوے یا شان و فضیلہ سناوے آدھا کہانی کہانی میں کیا پورے محلے دی یہ کہانی ہے ارے آتے نو میں دساں سال مسئلہ کی ہے توجہ کرنا ذرا یہ جملے بڑی تکلیف دین دے انہوں تو کہ چمچا بیٹھو تو میں دسیا ذرا مودا حساب موڑ اور حساب نہ کرے سا تماشے بنائے ہوئے نہ لوکاں نے جناب دین دا نقشہ بھی گاڑ دیتا ہے اور سنو اے بات سمجھنا لی ہے حضرت مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ اے جب کیا آپ گھوڑے تے جدو سوار ہوندے نے ایک رکاب دے وچ جدو پیر مبارک رکھ دیں نا قدم اقدس تے آپ قرآن شروع کر دے نے تے جدو بھما کے دوسرا قدم مبارک دوسرے پاسے آندا ہے تے قرآن ختم ہو جاندا ہے یہ حضرت مولا علی پاک دی کرامت ہے میں کہا ہون داسو چھوٹے مرزیا ہون داس یہ کہانی آکھیں گا یہ تھے آکے چوپ ہو جاندا ہے نہیں جی میں تو بولوں گا تو مر جاؤں گا تو میں کہا اسے واسطے میں کہا بول تو ایک کرامت دی اچھا اسی بزرگاں دی کو گال کریے نہیں ہے تو میرے ذہن وچ نہیں آوندی ادھر ادھر ویکھیا تو میں مسئلہ سمجھا رہا میری چان نے بعض لوگ آتے ہیں جڑیاں تسی گل کردے یہ تو ساڈی سمجھ وچ نہیں آوندی میں کہتا ہی تو سچی ہے جو سمجھ وچ نہیں آوندی کہ کیوں میں کہا کرامت سمجھ وچ آوندی نہیں ہوندی کرامت سچی تا ہوندی ہے جو سمجھ دے وچ نہیں آوندی جے سمجھ وچ آ جاوے تے موڑو کرامت کیڑی گل دی ہے اور سمجھ بھی بندے والی ہوے مرزیا تیرے ورگی گندی نہیں تو اس واسطے میں عرض کردا پیا یہ جڑا مرزا نے پچھلے سال سٹیٹمنٹ دیتی سی اور ویڈیو موجود ہے سن سکتے ہو تسی آدھا جڑا آدھا نا امام حسین نے چڑھ کے قرآن پڑھے یہ سب جھوٹ ہے یہ مرزا وہ پلیت بندہ ہے اور انہیں سنانا والا کو بیٹھا تو وہ بھی بڑا پلیت ہے کہ دے بندے دے پیچھے لگ گیا دھوبی دا وہ کتا ہے نہ گھر دا رکھیا نہ گھاڑ دا رکھیا نہ ادھے دے رہے ہو نہ ادھے دے رہے ہو سمجھ آ رہی نہ او دے کول جا سکدے ہو نہ اپنے کول بلا سکدے ہو ہیں کی ہو جیا پیو بنایا ہی نے نہیں توجہ فرمائی نا کی ہو جیا پیو بنائی بیٹھو جڑا آپ لبارس ہے اس واسطے بندے دا پیو ہوئے داتا صاحب ورگا تے ہوئے نا یار ہے سلطان باہو ورگا تے ہوئے نا یار ہے کم از کم بندہ مان تے کر سکے نا انہاں دے اتے یا جماعت علی ہوئے یا مہر علی ہوئے یا غوث جلی ہوئے یا مولا علی ہوئے ہیں جدا بزرگ اور بابا ہوئے تو مڑ سب آدم دا ہے نا تو میرے عزیز اور میرے پیارے دوست اس واسطے ایو جا نکمے نلائک اور جاہلاں کو بچ جاؤ یاد ہے نہیں جی یہ تو کہانی ہے تو یہ تو نیزت پہ چڑھ کے نہیں پڑا میں کہا ایو گل علماء نے فرمایا ہے وانڈ کر لما جے جاگ دے بیٹھے ہوتا ایجے بیکو علماء نے فرمایا ہے ایجے میں ادھر بھی کیا ہے فرمایا قرآن اور اہل بیت کٹھے نے آواز مٹھی ہو گئی تواڈی فرنٹ سیٹاں والےو قرآن اور اہل بیت اکٹھے نے یہ علماء فرماندے نے حدیث دے وچ ہے اچھا ایک کنج اکٹھے نے نبی پاک فرمایا حتی یردا علی الحوض فرمایا میں حوض کوثر تے ویوں مانگا تو میرا قرآن اور اہل بیت اکٹھے ہی آن گے جتھے اہل بیت ہے اتھے قرآن ہے اور جتھے قرآن ہے اتھے اہل بیت ہے میں نکتے دو دینے نے جے سمجھ آ جانتا پہلا نکتہ میں کہا پورے زمانے چ ویکھ لا کدائیں قرآن دیاں محفلاں ہیں تو حسین دیاں کوئی نہیں اور کدائیں حسین حسین ہوندا تے اتھے قرآن دا حافظ کوئی نہیں ایک سنی ہے قرآن بھی پڑھدا تے حسین دے نعرے لا کے محفلاں بھی کر لیندا ہے توجہ ہے کہ کوئی نہیں آپ حضرات ان مسائل نو میری جان سمجھن دی کوشش کرو عقیدہ سمجھو حدیثاں سنو تو سمجھو سمجھ آ رہی ہے نا جی عزیزان گرامی اے پہلا نکتہ ہے ہن دوسرا نکتہ ہے معذرت شاہ صاحب آپ دی توجہ اور علماء دی توجہ چاہ لینا اور سارے بھائی بھی سنیا ہے ذرا اے جڑا مرزا کمینہ کہندا ہے نا کہ نہیں امام حسین نے ایسا کچھ نہیں کیا ہے تو یہ فلاں میں کہا تو جڑا نا آ تینوں اتاری جواب دے گا تینوں اور کوئی نہیں دے سکدا میرے ورگا جواب پورا کئیاں نوں میرے جواب دی بڑی پیڑ ہوندی ہے نا ہو سکدا ایتھے مجمع وچ بیٹھے ہون میں تو منڈ کے رکھاں گا تے گل ہی کوئی نہیں جناب تیریاں پیڑاں ایندیاں بداواں گا تو یاد رکھے گا جناب ایسے بد نصیب لوگ آ جاندے نے اسی مسلک دا پہرا دینے اسی اپنے مالکاں دی نوکری دینے ہیں کئیاں دے منہ ایویں فٹے منہ بنے ہوئے ہوندے نے اپنے منہاں نوں سیدھا کرو سمجھو اصل حقائق کیا نے لیکن صدقے جاواں جے ایک دو پلیت ہوندے تے باقی ہزار بندہ پیار کرن والا بھی تے بیٹھا ہے نا
समझ आ रही है? इस वास्ते असीं तां प्यार करने वालियां नूं वाह आला हज़रत साहब रहमतुल्लाह अलैह नूं ना एक बारी एक बंदे खत लिखिया ते बड़ा बुरा भला आखिया सैयद नईमुद्दीन मुरादाबादी आके हजूर दा एड्रैस लिखिया खलोता मैं बंदे लैके जाऊँगा तेनों फाटूँगा इन्हूं मैं गड़ा इंज गुल्ली जिवें गड़ींदी मैं सैट करके उस आला हज़रत मुस्कुरान ला पे आपने फरमाया नहीं यार इनू कुट्टण की कोई जरूरत नहीं है ये साडा मुखालिफ हो गया ये कुटीण वास्ते इतना ही काफ़ी है नहीं तवज्जो फरमा रही ये साडा मुखालिफ हो गया तो कुटीण वास्ते एडा ही काफ़ी है तू वेखे जलील हुंदा चुके ने साडी मुखालफत जिहड़ी कीती है ना वो इस वास्ते नहीं कि मैं कोई इस खानदान का बंदा इस वास्ते कि मैं हजूर दा नौकर हाँ आल दा नौकर हाँ असहाब दा नौकर हाँ तो आपने फरमाया तो खुद ही जलील हो जाएगा तो आपने फरमाया इन्हें जो मैनू को बुरा भला आख्या या मैनू मेरे वास्ते कोई गल ऐसी चबड़ मारी सूँ तो तुसीं इहनूं अज कुट्टण जांदे पे हो तो जेड़े बंदे रोज़ाना मैनू सलाम लिख देन ते हाल चाल पुछ देन ते दुआवां देन देन ते प्यार कर देन जे मेरे दुश्मन नूं कुटना है तो मेरे प्यार वाले नूं कोई ज़मीनां भी लाए दिओ हाय ये आला हज़रत साहब रहमतुल्लाह अलैह आपने जवाब अता फरमाया इस वास्ते ये मुखालिफीन होंदे रहंदे और तुस वेदे रहंदे हो सोशल मीडिया ते आए दिन साडे मुखालिफ वो किदे गए जेड़े बड़े बकदे आन स्पीकर बदले इंज किधर गए बस खत उसकी वजह कि उन्हें साडी मुखालफत नहीं की थी उन्हें मसलक की कीती है असी कल भी मसलक दे नौकर सी असी अज भी मसलक दे नौकर हैं और वेख लो जेड़ा हसद दे विच आया है अज जो लभदा ही कोई नहीं पिया मैं कहा मेरा पुत्र अज भी तौबा करके आ जा अल्लाह तैनू भी इज्जत दे देगा नहीं तो सड़दा भी रहेगा तो मरदा भी रहेगा तो तैनू पूछना भी कोई नहीं समझ आ रही है हुण कई मैं फैसलाबाद गया तो बंदे हमें माफ़ी दे दें क्यों भी मुड़िया पूछो वो आया स्पैशल 10 बंदे लेके आ आपनू तो पता है ना जी 10 बंदे ले हजूर मैनू माफ़ी दे दो मैं कहा यार मैं माफ़ नहीं करना तुहानू करना अल्लाह ने माफ़ तुसी तो खड़े हो जाते हो जनाब अली बड़ी बदमाशी करते हो साढ़े नाल पता नहीं क्या है ओ जी हुण ना माफ़ी दे दो मैं क्या तुसी ऐलान कर दियो कि असी मसलक अहले सुन्नत हैं तुहानू माफ़ी माफ़ी है जाओ मैं क्या माफ़ी माफ़ी यकीन अल्लाह ते करो हुण उस दिन 10 बंदे लैके फिर हाथ चुमे पैर चुमे मत्थे चुमे मैं क्या हुण चुमण दा की फायदा यार समझ आ गई है साल रोल लिया हुण समझ आ गई है साडी मुखालफत नहीं कोई करदा असी जदों गल करने असी मसलक दी गल करने मेरा ना तुहाडा किसी बन्ने दे नाल कोई सांझा है ना कोई ज़मीनां दा रौला है ना कोई रिश्तियां दा रौला है साडा इहो रौला है असी सुन्नी है असी नबी दे नौकर हैं ना नबी दे सहाबा दी दुश्मनी असी लै सकदे हां ना अहले बैत दी दुश्मनी असी उन्हां दे भी नौकर हैं असी उन्हां दे भी नौकर हैं साडा ये मसला है कोई उठ के सहाबा नूं पै जांदा कोई अहले बैत नूं पै जांदा तू कौन हुन्ना साडे जींदियां जी तू पै जावें गल तां मुड़ा नहीं गई इहो रौला तुहानूं बाबे खादिम रिजवी नाल हा जितनी देर जींदा रहा लोग कुत्तरी तो दे खिलाफ भौंकदे रहे ते जदों मर गया तो 2 करोड़ बंदा जनाजा पढ़न टुर गया गोले हो जो मुखालिफ हो तो उधर की लैन गए हो आखे नहीं भावें जी हो रहा बंदा बड़ा चंगा हा मैं कहियो तुहानूं दसने चंगा वो है जिहड़ा मालकां दा नौकर है समझ आ रही है तो मेरे अजीज मेरे भाई इस वास्ते इस बात नूं समझो इहो हाल है जिहड़ा कमरे वाली कोठे वाली सरकार है इहदा बनिया खलोता है लेकिन जवाब मैं इक्को देना है चूंकि असी पाकां दी महफिल इस पलीत दा मैं असी जिक्र नहीं कर सकते सिर्फ तुहानूं एक दसना है कि कुरान और अहले बैत नूं नबी पाक ने इकट्ठा किया है ये इकट्ठे हो सन तो सच है इकट्ठा नहीं है तो सच नहीं है पहली बात दूसरी बात कुरान और अहले बैत नूं नबी पाक ने पता क्यों इकट्ठा किया है उलमा ने फरमाया दी एक वजह है कुरान है उसूल दी किताब कुरान दे विच अल्लाह ने असूल बयान फरमाए ने बहुत सारे और जेड़ा अहले बैत है ये प्रैक्टिकल है अजकल के जेडे को 2-4 जमात पढ़ी वधे हो ना तुहाडे वास्ते मैट्रिक साइंस के नाल पढ़दे हो तुहाडे वास्ते गल ही ने मौली साहब पढ़े लिखे है या नहीं है त्रकड़ा हो पुत्र हाँ MA इस्लामियात की तो है तेन तेरे जोगा ते मैं हाँ हुण जरा गल सुनिया है कुरान है असूल और अहले बैत है प्रैक्टिकल बहुत सारी कुरान मजीद बुरहान रशीद दे विच गल्लां ने जिहड़ियां आम बंदे नूं समझ नहीं आ सकदियां लेकिन वह अहले बैत प्रैक्टिकल करदे इंज मिसाल दे तौर पर कुरान मजीद में अल्लाह पाक ने फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबानकुम रिज्सा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा फरमाया महबूब जड़ी तुहाडी अहले बैत है ना ये तो असी हर किस्म की नजासत नूं दूर रखिया है गंदगी नूं दूर रखिया है ये सुथरे ने ਇਹਦਾ ਹੁਣ क्या मतलब है मैंने एक बंदे ने कराची पूछा इसका क्या मतलब हो सकता है आप हमें समझाएंगे मैं कहा हुणे समझाई ना जरा जगह है जरा मैं क्या मैं हुणे समझाना ये तो गल ही को नहीं पुत्र उसने क्या किवें मैं क्या कई बंदे ऐसे हैं ना जमाने के अंदर जेडे इमाम हुसैन के नाल प्यार नहीं करते और यजीद के नारे लाते पिछले तो पिछले साल कराची शहर के अंदर बकायदा जलूस निकले यजीद के आके पता तुहानूं इस गल का पता है ना जी ये उलमा नूं पता बकायदा जलूस निकले ने यजीद के हक च तो मैं आख्या पता ना तुहानूं भी यजीद के नारे लाउंदे पे हाँ मैं क्या ओ इस आयत तो सबक हासिल आख्या किवें यार मैनूं समझ नहीं आई मैं क्या मेरा पुत्र गल ये कुरान मजीद का असूल यह है कि कोई गंदगी अहले बैत के नेड़े नहीं आ सकती ते अज जेडे
اہل بیت دے نال پیار نہیں نہ کردے یا امام حسین دے نال پیار نہیں کردے، اے بندے نہیں اور اے چنگے نہیں، اے گندے نے. کیوں؟ میں کہا جس اہل بیت دے نیڑے اللہ گندگی نو نہیں آن دیندا، گندیاں نو کیویں آون دے گا؟ سمجھ آئیے کوئی نہیں آئی؟ آپ بات تو سمجھ آ گئی ہے. تو میں کہا ایو ساڈا وعدہ ہے بھی اسی سورہ نہیں لاؤندے، گل سمجھا دینے ہیں. سمجھ آ رہی میرے بھائیو؟ اچھا دوسری بات، ہن قرآن دا دوسرا اصول ہے، ادھر بھی کیا ہے؟ اللہ نے قرآن ہی فرمایا ہے شہید نو مردہ نہ کھیا، وہ زندہ ہوندا ہے. اے قرآن دا اصول ہے. تو یہ پریکٹیکل بھی تو ہونا چاہیے بھی بندہ شہید بھی ہوئے تو زندہ بھی ہوئے. کئی بندے اپڑ گئے تو کئی اجن کوئی نہیں اپڑے، بے مکی آکھوں. یہ قرآن دا اصول ہے، یہ تھیوری ہے، اور اس تھیوری دا پریکٹیکل امام حسین نے کربلا کیتا. کیویں؟ فرمایا قرآن دا شہید زندہ ہے تے میں او دا پریکٹیکل نیدے تے چڑھ کے دسدا پیا بھی ہے کہ زندہ ہے. کو گل سمجھ آئیے کوئی نہیں آئی؟ آپ حضرات میرے عزیز اور پیارے دوست، اس واسطے میں حدیث پاک تو سنا رہا ہوں بے قرآن نو اہل بیت دی نظر دے نال ویکھ اور اہل بیت نو قرآن دی نظر دے نال ویکھ، پھر تینوں پتہ چلے گا نبی پاک دی آل دا کیا مقام ہے اور نبی پاک دی اصحاب دا کیا مقام ہے. دوستان گرامی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا میں دو بھاری چیزاں چھڑ کے جاندا پیا، انہاں دا دامن تھام لو تسی کدی گمراہ ہو سکدے. اور کیڑیاں کیڑیاں چیزاں نے؟ ایک قرآن تے دوسرا بولو بولو. آج جتنے بندے بیٹھے ہو نا اس محفل دے اندر، اگر میری گنتی غلط نہیں تے 500 دے قریب تے بندے ہون گے، اگر میری گنتی غلط نہیں تھا تے جے باہر کھلوون والے بیلی جڑے عاشقاں نے لنگر جلے لنگر ہونا ویکھ لے ساری مسجد بھری جانی نے. کئی جے چوکاں گلیاں کھلوتے نا موبائل شوبائل لے کے، ساڈی قوم نو بھی تے ایک مسئلہ ہے نا. تو جڑے عاشقاں نے لنگر جدوں تشریف لے حسین بولو تو صحیح سبحان اللہ. کیوں لنگر ہے سی بھائی جان؟ ہاں لنگر ہے، اے بریکنگ نیوز ہی نے. ہاں وہ ویکھیا جلے سلام ہوندا ساری مسجد تربوڈ ہو جاندی اے بھری ویندی ہے جناب. تہاڈی بولی بھری منوا دین سارے آ جاندن. تو پہلو بھی آ کے سنیا کرو تاکہ عقیدہ ٹھیک ہوے، مسلک ٹھیک ہوے، سانو حقائق دا پتہ لگے. میں صرف جناب دی خدمت وچ گزارش اے پیش کردا پیا میرے عزیز میرے بھائی، قرآن مجید اور اہل بیت فرمایا دو چیزاں دے کے جاندا پیا تانوں، ایک قرآن اور دوسرا اہل بیت. اینو سمجھو. یہ ایک مطلب یہ بھی ہے اور ایک بڑا پیارا مطلب ہے، اگر میں سمجھا پایا تو انشاءاللہ علم چی تواڈے چ اضافہ ہو سی اور نال محبت آل رسول بھی تواڈے دل دے وچ وج جائے گی. اسی جتنے بیٹھے نا پہلی گل ہے سانو قرآن پڑھنا چاہیے ہے. آپ جتنے بندے بیٹھے ہیں ذرا دل تے غور کرو کتنے دیر ہو گئی اسی قرآن کھول کے نہیں پڑھیا. اس پر اکا فیل آئے اسی، یقین اللہ تے اکا فیل آئے. امام حسین نیزے تے چڑھ کے بھی پڑھ دے پے نے. سمجھ آ رہی میری بات دی؟ تے اگر آپ نعریاں تے گل رکھیے تے محفلاں کر کے لنگر کھا کے ٹر جائیے تے مڑ تے آپ کہڑے حسینیاں میں دسو تے صحیح نا. میں ہن تاندلیاں والا سی اور اتنے میں ایک گل کیتی ہے، اجازت ہوے تو تانوں سنا لواں، جاگو تو مڑ سنا لواں، چونکہ پیغام تے مڑ ہر جگہ تے دینا ہوندا ہے نا اور یہ ضروری بھی ہے. سنو میں گل اتنے کیتی کہ کربلا دے میدان دے اندر دو چیزاں نے. اس حدیث دی وضاحت تک جرا دیو میں کر کے جا ساں. ایک ہے حسینی کردار، ایک ہے یزیدی کردار. حسینی کردار دے اندر کیا ہے؟ توجہ میرے حال، نماز، روزہ، سجدہ، پردہ، صبر، امن، ادب، صحابہ دا، اہل بیت دا، یہ حسینی کردار ہے. اور دوسری طرف یزید دا کردار ہے، بے نمازی، فاسق، فاجر، شرابی، کبابی، اچکا، چور، ڈاکو، لٹیرا، شرابی. دو کردار ہیں، حسینی اور یزیدی. سانو کیڑے کردار تے عمل کرنا چاہیے؟ سوال میں تواڈے تے کر لینا. سارے بولو، بڑے کئی ترٹھے بیٹھو، خیر تے ہی نے. کیڑا کردار تے عمل کرنا چاہیے؟ حسینی کردار تے سانو عمل کرنا چاہیے. ایمانی قرآنی دسو آپ کردے پے ہیں؟ ایو اصل مسئلہ ہے. سارے اسی جلسے کیتی بیٹھے ہیں، دیگا پکائی بیٹھے ہیں، پیسے بھی سٹی جانے ہیں، نعرہ بھی سنی بھی جانے ہیں، اللہ اللہ سارے گتی بیٹھے ہیں. کردار ساڈا حسینی نہیں رہ گیا. سارا سال کام یزید والے تے محرم دیگا حسین دیاں. 500 بندہ چپ ہو گیا نا، کسی دی ساہ نہیں نکلیا. گل حق ہے، اینو نوٹ کرو. تقریراں دا مقصد کرنا دا چسکا نہیں ہے. سارا سال کم یزید والے، بے نمازی، فاسق، فاجر، شرابی، کبابی، سود کھاندے پے نے، بہناں دا حق، بھراواں دا حق، دبی کھلوتن، گواڑیاں نو ذلیل کیتی کھلوتن، سارا کچھ ہے. نعرے امام حسین دلائی جاندن. او کے شاہ ہو. توجہ ہے؟ مینوں پتہ ہے صحیح ہو جائی سبحان اللہ ہونی ضروری آکھی نے، لیکن چونکہ میں پیغام عرض کردا پیا اور یہ جرت دے نال دسنا پوندا ہے.
ਅਜ਼ੀਜ਼ਾਨ ਮੁਹਤਰਮ, ਸਾਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਅਸੀਂ ਇਮਾਮ ਪਾਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਆਲਾ ਨੂੰ ਆਪ ਦੇ ਕਿਰਦਾਰ ਤੇ ਅਮਲ ਕਰੀਏ।